بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین یؤذون اللہ ورسولہ لعنهم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا۔ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اگر ہو اس میں کچھ خامی تو سب کچھ نامکمل ہے، اور محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی، خدا کے دامن توحید میں آباد ہونے کی۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون سید کائنات، امام کائنات، امام القبلتین، جد الحسن والحسین، نور الہدا، احمد مجتبیٰ، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ اللہ پاک آج دس خطبہ دی پر رونق باوقار با ذوق شوق حاضری آپ نے دربار اندر قبول و مقبول و منظور فرمائے۔ آج دے بیان اندر ایک پیغام اور میسج وہ توڑے گوش گزار کرنا ہے، اگرچہ موضوع میرے ذہن اندر کچھ اور سی، لیکن عالمی حالات نے، دنیا دے واقعات و حالات نے میری ترتیب دا رخ بدل دیتا ہے۔ توڑے علم اندر ہے کہ عالمی سطح تے انبیاء کرام علیہ السلام دیاں گستاخیاں، نازیبہ حرکات، جس دے اندر فرانس نمایاں ہے، تو اس نقطے نو میں واضح کرنے واسطے 10ویں صدی دے عظیم مورخ امام محمد بن یوسف الصالحی شامی انہاں دی کتاب جدا نام سبل الہدا ہے، اس کتاب دی 12ویں جلد دے اندر وہ عبارت نقل فرما رہے نے۔ عبارتاں دا خلاصہ اس طرح ہے کہ جو بھی بندہ، جو بھی قوم، جو بھی مذہب، جس ملک قبیلے نال کوئی تعلق رکھن والا ہوئے، مرد ہے یا عورت، من اللہ کا دقسن بھی فی نفسہ او فی نسبہ او فی دینہ فہو صاب قتل۔
یعنی کہ کوئی شخص، کوئی قوم، کوئی مذہب والا، کوئی مرد، کوئی عورت زمین دے اتے آن والے تمام انبیاء کرام علیہ الصلوۃ والسلام دے وچوں کسے ایک دی بھی گستاخی کرے، پاویں کسے نبی دی ذات اندر گستاخی کرے، نسب اندر گستاخی کرے، عقیدے اندر گستاخی کرے، ساڈے پیارے نبی جی کریم رؤوف الرحیم رحمت للعالمین سونے پیارے مٹھڑے محمد صلی اللہ علیہ وسلم سمیت تمام انبیاء کرام علیہ الصلوۃ والسلام دے وچوں کسے ایک دی بھی کو گستاخی کرے تو شریعت دی اصطلاح دے اندر وہ گستاخ ہے اور اس دی سزا قتل ہے۔ چاہے سیدنا عیسیٰ بن مریم علیہ السلام دی گستاخی کرے، چاہے حضرت موسیٰ علیہ السلام دی گستاخی کرے، چاہے حضرت ابراہیم علیہ السلام دی گستاخی کرے، چاہے حضرت نوح علیہ السلام دی گستاخی کرے، کسے بھی نبیان دے وچوں کسے نبی دی کوئی گستاخی کرے، تمام انبیاء جو بھی اللہ نے مبعوث فرمائے نے کسے نبی دی بھی ساڑھے پیارے نبی علیہ السلام سمیت کوئی گستاخی کرے، شریعت دی اصلاح چو گستاخ ہے اور اس دی سزا قتل ہے۔ ساڑھے نبی جی کریم علیہ السلام دی شریعت دے اندر اور دین اسلام دے اندر جو کہ اللہ نے مدنی کریم علیہ السلام تے مکمل فرمایا ہے، قرآن پاک سن دے جانا۔ آئیے موزے سامین توجہ فرمانا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ دین اللہ نے نبی علیہ السلام تے مکمل فرما دیتا ہے۔ قرآن پاک دے 30 پارے نے دیکھو نا مسلمانہ دے بارے عالمی سطح تے بڑیاں سائشاں کیتیاں جاندیاں نے، اور ایک اے بھی سازش دا رنگ دیتا جاندے کہ اپنے آخری نبی کریم علیہ السلام دے علاوہ کسے اور نبی نو نعوذ باللہ شاید اس طرح نہیں مندے، حالانکہ قرآن پاک جڑا مسلمان قوم دے ہر علاقے، ہر بستی، ہر ضلع، ہر ملک، ہر مسجد، ہر درس، ہر گھر دے اندر موجود ہے، اس قرآن پاک دے اندر اللہ پاک نے سارے نبیوں دا ذکر فرمایا ہے۔ ابراہیم دا ذکر اسے قرآن پاک اندر ہے جو اسی پڑھ دیا، حضرت نوح دا ذکر اسے قرآن پاک اندر ہے، آدم علیہ السلام دا ذکر اسے قرآن پاک اندر ہے، اور میں قربان تے صدقے جاواں سب تو زیادہ ذکر ساڑھے قرآن پاک اندر اللہ نے حضرت موسیٰ جی علیہ السلام دا فرمایا ہے۔ اور پھر حیران ہو جاؤ، اللہ سمجھے نہیں مسلمانوں نو اسلام نو دنیا دے کافر، اللہ نے ساڑھے قرآن پاک دی اندر اپنے پیارے محبوب علیہ السلام تے ایک سورت نازل فرمائی ہے، جس سورت دا نام ہی عیسیٰ نبی دی اماں مریم دے نام تے سورہ مریم رکھے۔ تو معلوم ہویا کہ اسلام اور ساڑھے آخر الزمان پیغمبر علیہ السلام دا قرآن، حدیث، سنت اور شریعت کسے نبی رسول پیغمبر دی توہین دی اجازت نہیں دیں دے۔ ہاں اسی پہلیاں شریعتاں تے عمل نہیں کر سکتے، وہ منسوخ ہو گئیاں نے، اور اطاعت کرانگے تو آمنہ دے لال دی کرانگے، قیامت تک سکہ چلے گا تے بدر منیر دا چلے گا، جگہ دے پیر سونے محمد دا چلے گا صلی اللہ علیہ وسلم، کیونکہ نبوت ختم ہو گئی ہے۔ کتنے لکھے؟ آئیے موجے سامین توجہ فرمانا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا ما کان محمد صلی اللہ علیہ وسلم ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ نے نبوت کملی والے تے
ختم فرما دیتی ہے اور مکمل فرما دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور ساڈا منہج اور ساڈا فکر اے تمام انبیاء دے بارے ذات دے اعتبار نال اے ہے کہ جتنے بھی نبی نے اللہ دے سارے انہاں دی ذات معصوم اور عیباں کولوں مبرہ ہے۔ کوئی ایک نبی ہوئے اللہ اکبر تمام انبیاء دی ذات عیباں کولوں مبرہ ہے، اور چے جائے کہ ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں دا تے شان بڑا ہے، اور آپ تے عالمی نبی نے یعنی پوری دنیا دے نبی بن کے آئے نے۔ اللہ کتھے لکھیے آؤ ذرا موزے سامین قرآن پاک سماعت فرماتے جانا۔ رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا ما ارسلناک الا کافۃ للناس ساری دنیا واسطے اللہ نے کملی والے نے مبعوث فرمایا ہے، اور کملی والا رحمت للعالمین بن کے آیا ہے۔ یہ لفظ پر سن دے رہن دے ہو، پڑھ دے رہن دے ہو، دس دے رہن دے ہو، بول دے رہن دے ہو نا، لیکن دنیا دیاں کافرانوں اس لفظ دا مطلب نہیں پتہ لگا، معنی تے مفہوم تے تفسیر تے تشریح نہیں انہوں نے سمجھ آئے۔ اللہ نے قرآن مجید اندر کملی والے دی شان کیویں کر کے بیان فرمائی ہے۔ اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا وَمَنْ ارسلناک الا، اے کملی والے اسی تینوں دنیا دے اندر مبعوث فرمایا ہے، شاناں کیڑیاں دے کے، آنا کیڑیاں دے کے، عزتاں کیڑیاں دے کے، فرمایا رحمت للعالمین، جہانہ دی رحمت بنا کے بھیجا ہے، اور جہانہ دی رحمت دے اندر سارے آ گئے نے، سارے جہانہ واسطے رحمت او دے اندر سارے انسان آ جاندے نے۔ اللہ حتیٰ کہ کافر کیوں نہ ہون، یہودی کیوں نہ ہون، عیسائی کیوں نہ ہون، اس واسطے تے نبی علیہ السلام نے اپنی شریعت دے اندر انہاں اقلیتاں دے حقوق بیان فرمائے ہیں اور ذمیاں دے حقوق بیان فرمائے ہیں۔ اور تانوں پتہ ہے مدینہ پاک دے اندر یہودی بھی رہندے سن، ہیں جی منافق بھی رہندے سن، لیکن نبی علیہ السلام نے فرمایا کہ اے جزیہ دین، ٹیکس دین، اور جویں مسلمانہ دی میرے کلمہ پڑھنے والے مومن دی عزت مال جان دی حفاظت دین شریعت اور میرا فرمان اور اسلام اور اللہ دا نظام کر دے، اسی طریقے نال ہر یہودی اور غیر مسلم اور کافر بھی جڑا جزیہ دے گا، ٹیکس دے گا، یا ذمی ہے یا غیر مسلم کافر ہے، ساڈے نبی جی اور ساڈا دین اور ساڈا اسلام انہاں دی بھی عزت مال جان دی حفاظت دا سانو حکم ارشاد فرماندا ہے۔ سبحان اللہ۔ اور آپ رحمت للعالمین نے، رحمت للعالمین دا کیا مفہوم ہے؟ اے دے اندر سارے عالمین دی آپ رحمت بن کے آئے نے۔ نہیں سمجھے یہودی آپ دی شان نو، نہیں سمجھے فرانس والے، امریکہ یورپ کنٹری والے کافر یہودی نہیں سمجھے کملی والے دی شان نو، آپ تے سارے جہانہ واسطے رحمت نے۔ سبحان اللہ۔ انسان تے انسان رہ گئے، آپ تے انسانہ دے نال حیوانہ واسطے بھی رحمت بن کے آئے دے۔ آپ نے فرمایا نہیں ہے کہ حیوانہ تے ظلم نہ کیتا جائے، انہاں دے پانی پلان دا، چارہ ڈالن دا، پٹھے ڈالن دا، اور جانورہ تے حیوانہ نو دھوپ چھائیں بنن دا، کھولن دا، رکھن دا، گھتن پان دا خیال کیا نبی علیہ السلام نے مسئلے نہیں ارشاد فرمائے؟ آپ تے حیوانہ واسطے بھی رحمت بن کے آئے نے، آپ تے پکھوں تے پرندیاں تے چرندیاں واسطے بھی رحمت بن کے آئے نے۔ کیا نبی علیہ السلام نے یہ نہیں فرمایا کہ جدو چر رہے ہو خیال کیتا کرو، زمین تے ویکھیا کرو، نگاہ نیچی رکھ کے چلیا کرو، اور دیکھیا کرو کہ چلدیاں ہویاں توڑے پیر دے تلے آ کے کوئی چمٹی اور کیڑی بھی نہ مر جائے۔ وما ارسلناک الا رحمت للعالمین۔ اور نبی علیہ السلام تے سارے جہان واسطے، چرند پرند انسان حیوان سب واسطے رحمت بن کے آئے نے، اور آپ نے تے اتھوں تک تعلیم دیتی ہے، فرمایا خیر الناس من ینفع الناس، لوگو تواڈے چو بہترین وہ ہے جڑا لوگاں نو نفع پہنچائے۔ حدیث پاک تے اگر تھوڑی جی غور میرے ال کرو نا تے گل سمجھ آ جاندی ہے۔ نبی علیہ السلام نے یہ نہیں فرمایا کہ تواڈے چو بہترین وہ ہے جڑا مومنہ واسطے چنگا ہے،
انج نہیں فرمایا بھائی جان کہ تواڈے چوں بہترین وہ ہے جڑا مسلماناں واسطے چنگے، جڑا مومناں واسطے چنگے، تواڈے چوں بہترین وہ ہے کہ جڑا نمازیاں تہجدیاں واسطے چنگے، قرآن پڑھن والیاں واسطے چنگے، تواڈے چوں بہتر وہ ہے کہ جڑا اپنے پاکستان والے مسلماناں واسطے چنگے۔ بلکہ نبی علیہ السلام نے کی فرمایا، اے تے چنگائی ہونی چاہیے کرو کر دیاں ٹھیک ہے، لیکن میرے نبی نے، عالمی نبی نے، جہانہ دی رحمت نے تو پیغام بھی عالمی، اس حدیث پاک اندر آپ نے میسج نشر فرمایا ہے، اور فرمایا کیا، خیر الناس من ینفع الناس، لفظ الناس آیا ہے، یا الذین آمنوا نہیں فرمایا، مسلمون نہیں فرمایا، فرمایا خیر الناس من ینفع الناس، تواڈے چو بہترین ہوئے او میری امت دے کائنات دے لوگو، میں نبی اعلان کر رہا ہاں، خاتم النبیین رحمت للعالمین، آخری نبی اعلان کر رہا ہاں، خیر الناس من ینفع الناس، تواڈے چو بہتر او ہے جڑا لوگاں واسطے بہتر ہوئے، جڑا لوگاں نو نفع دے، لوگاں نو فائدہ دے۔ اگے ایک حدیث پاک اندر فرمایا کہ مسلمان وہ ہے جدی ہاتھ اور زبان دے کولو دوسرا مسلمان محفوظ رہے۔ ایسے پیارے نبی، ایسے غمخار نبی، ایسے مٹھڑے منٹھار نبی دیاں گستاخیاں، اللہ اکبر۔ آؤ ذرا سنو، میں عرض کرنا چاہنا، تمام انبیاء ذات دے اعتبار نال ہر عیب دے کولو مبرہ نے، اور ساڈے نبی سونے محمد، درود پاک دی آواز نہیں ہے، پیار نال پڑھو، پیارے محمد صلی اللہ علیہ وسلم دی تے شان بڑی بلند و بالا ہے، شان بڑی عالی ہے، نرالی ہے، توجہ کر لینا میرے معزز سامعین۔ اللہ اللہ حضرت حسان بن ثابت تجھی کو رضی اللہ تعالیٰ، اے نبی علیہ السلام دا صحابی ہے، اور صحابی بھی نہیں، اے بہت بڑا شاعر صحابی ہے، اور نعت خان صحابی ہے، کملی والے دا میں قربان تے صدقے چاہواں، اور اے بڑے پیارے شعر جوڑدا سی، بڑیاں پیاریاں نعتاں پڑھدا سی۔ کملی والے دی شان پاک دے اندر پتہ چل گیا کہ نبی دی شان دے اندر نعت، نبی دی شان دے اندر شعر، اے پڑھنا، اے بولنا، اے لکھنا، اے سنانا، اے سننا، اے نبی دے صحابہ دی سنت ہے۔ اللہ اکبر۔ ایک اور حدیث پاک توڑے سامنے میں رکھاں تے حیران ہو جاؤ۔ اے کئی بندے آدھے نے نا جی اور مولوی شعر پڑھ دے، فلانا مولوی شعر پڑھ دے، اور توڑی گل نہیں کر رہے، کئی مولوی شعر پڑھنا لے مولوی دی مخالفت کر دینے بھائی جان، وہ کر دینے کہ فلانا مولوی شعر پڑھدا ہے۔ اللہ اکبر۔ یاد رکھو جیڑا مولوی آپ بے سرہ ہوئے گا وہ سر دی مخالفت کرے گا، جس مولوی نو آپ شعر پڑھنا نہیں آئے گا وہ شعر پڑھنا لی مخالف، کیوں؟ وہ آپ انہیں جوگا ہوندہ جو نہیں ہے جی، جی او دے کولو نہیں ہوندہ تے جڑا کر دے انہوں او دے کیتے نو یہ اچھا نہیں سمجھا۔ حالانکہ شعر دینی پڑھنا، نعت پڑھنا، اشعار پڑھنا، پیاری آواز نال پڑھنا، اے سیدنا حضرت حسان دی سنت اونچی کو ہو سبحان اللہ۔ دلیل یاد کر لو نا، حوالہ بخاری دا نوٹ کرو، میرے نبی نے پتہ کی فرمایا، سبحان اللہ سبحان اللہ۔ ہن شان کیے کملی والے دا، کیا تو انہوں سارے انہوں اس مسئلے دا پتہ نہیں ہے؟ اے چھوٹے نے باویں وڈے باویں میریاں مائیاں بنا، کیا سارے تو انہوں اس مسئلے دا پتہ نہیں ہے؟ اس گال دا تو انہوں پتہ نہیں ہے؟ اللہ اکبر کبیرہ، پتہ نہیں ہے کہ نبی علیہ السلام جس وقت معراج شریف تے گئے نے تے اقسام مسجد اندر آپ تشریف لے گئے تے سارے نبیان دا والا مل کے بول کے دسو خواہ امام کون بنے سی؟ بولو کون امام بنے سی؟ سبحان اللہ، کملی والا قربان چاہیے۔ آؤ ذرا قرآن پاک وال توجہ کر لینا، رب دا قرآن پہ پڑھدا، پارا 15واں آیت پہلی حق دا اعلان پہ کردا، فرمایا سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔
جبریل امین نبی علیہ السلام کو اقصی مسجد اندر لے کے کہنے سارے نبی آدم عیسیٰ موسیٰ ابراہیم نوح یوسف یعقوب سارے پیغمبر رسول نبی کھڑے ہوئے نے نا ہن نماز کرانی ہے جماعت کرانی ہے ہر کوئی اپنی جگہ تے آندا ہے شاید میں مصلی تے ہو جاواں بابا جی آدم آدھے نے میں سارے دے پواں اے 22 نبی نے 22 رسول نے 22 پیغمبر نے پر ہین تے میری اولاد جو نا ہین تے میری جناب ذریت ہین تے میرے پوتری نا میں انہاں سارے نبیاں رسولاں پیغمبراں دا پیو تے میں ہی ہاں نا میں اگے ہوواں گا حضرت نوح علیہ السلام آندے نے میں اللہ دے دین دی تبلیغ واسطے بڑیاں قربانیاں دتیاں نے میرے بڑے جناب امتحان لے گئے نے تے میں بڑے پتھر وٹے کھادے نے جسم زخمی کھرائے اللہ دے دین دی تبلیغ میں بڑی کیتی ہے 950 سال میں وعد کردہ رہ گیا میں مصلی تے گیا گا حضرت موسیٰ دے میں تور دی چوٹی تے بہ کے ڈائریکٹ رب نال گلاں کردا واں میں اگے ہوا گا حضرت ابراہیم آندے نے مینوں آگ اندر سٹیا گیا حضرت یونس آندے نے میں مچھلی دے پیڑ دے اندر بڑے امتحانہ چلنگا عیسیٰ اپنی جگہ تے کہ میں بغیر باپ دے لادا معجزہ بن کے دنیا دے اندر آیا یعنی ہر کوئی نبی اپنی جگہ تے تھاؤں تھاؤں نا اپنی شان مقام عزت وقار نبوت رسالت پیغمبری لے کے کھلے بھئی شاید میں اگے ہو جاواں شاید مینوں حکم ہو جائے شاید میں جماعت کراواں تے یہاں جماعت دا ٹائم ہویا نا او تو اللہ نے آواز دے کے فرمایا جبریل کہو سبحان اللہ جی رب جلیل جی میرے مالک حکم ہوئے اللہ کریم نے جبریل نو فرما دیتا سونیا کملی والے نو کندے چو موڑے چو پکڑ کے مصلی تے گاں کر دے تے پیچھا منہ کر کے نبیاں والے اعلان بھی کر دے حضرات انبیاء کرام اعلان سن لو اے میں کر جبریل لیا لیکن رب دا اعلان جے رب میری ڈیوٹی لگائی ہے یا اللہ میں پھر کی اعلان کراں فرمایا نبی نو مصلی تے کھڑا کر کے اعلان کر کے آکھ دیویں حضرات انبیاء کرام اعلان سن لو جتھے ہو وے سونا اے ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا نبی علیہ السلام مصلی امامت شروع ہوئے نے اے ہوئی ساڑا مسلک ہے اے ہوئی ساڑا منج ہے اے ہوئی ساڑا پیغام ہے اے ہوئی ساڑا میسج ہے بھائی ظفر دے چینل دے ذریعے اے لائیو چل رہا ہے ساڑا بیان اور پروگرام پوری دنیا تے ویکھے سنیا جا رہا ہے تو میں عالمی حالات نو مد نظر رکھ دیا جڑیاں نبیاں دیاں گستاخیاں ہو رہی ہیں خاص کر فرانس اس دے اندر واقع پیش آیا ہے میں اپنے مضمون نو بدلیا ہے اور حالات حاضرت مطابق تھوڑا جا مواد تو نو میں سر اے لگ جائے نا بحیثیت مسلمان من حیث القوم نکے وڈے مائیں بنا سارے دے سامنے میں عرض کر رہا ہاں اے ساڑا مسلک بھی سن لے دنیا منج موقف اور نظریہ بھی سن لے کوئی آندہ ہے میرا فلانا امام ہے ٹھیک ہے بھئی تیری اپنی مرضی تیری اپنی قسمت کوئی آندہ ہے میرا امام ابو حنیفہ رحم اللہ ہے امام شافی رحم اللہ ہے امام مالک رحم اللہ ہے امام احمد بن حنبل رحم اللہ میرے امام ہے کوئی آندہ ہے فلانا میرے امام ہے میں اس امام دے پیچھے چلدا میں اس امام دی پیروی کردا میں اس امام دی فقہ مندا میں اس امام دا مقلد میں اس امام دے مسئلے تے فتوے منداں دنیا کتاباں تے چل دواں او اہل حدیث پوری دنیا دے اندر جہاں بھی بسنے والے ہو تیری عظمت نو میں سلام کراں اور تیرے مقدر دا کیا کہنا ہے تو امام او منے جڑا نبیاں دا بھی امام ہے جڑا پیغمبر دا بھی امام ہے جڑا امام الانبیاء ہے اللہ اکبر ایتھے تے حضرت شیخ القرآن مولی محمد حسین صاحب شیخ پوری اللہ رحمت فرمایا کر دے سانا اوے تو سا آپ ہی فیصلہ کر لینا ہونو مجلس خاصا آمادے جتھے نیویں پالے کل نبیاں نے کیڑی رہ گئی گل امام دے تے جنوں ملے حضور آقا دی کی لوڑے انہوں غلام دے آمن حدیث سونے دی تینوں عظمت ملے سلام دے میں اپنے مضمون تے ہی رہنا چاہتا ہوں اللہ میرے نبی نبیاں دے امام نے جتھے کمبلی والا ہوئے بولو تھے کوئی نبی بھی جماعت کرا سکدا
نہیں نہ کرا سکدا تے ایتھے کی ہو رہے نبی علیہ السلام ای تشریف فرما نے تے میرے نبی دا نعت خان تے شاعر صحابی سیدنا حسان رضی اللہ عنہ گل بھولے تے نہیں نا رضی اللہ تعالی عنہ میرے نبی نے فرمایا حسان جی آقا فرمایا قریب آ جڑ ویلے حضرت حسان قریب آئے نے تے میرے نبی نے پتہ کی فرمایا آپ نے فرمایا اے میرا ممبر حاضر ہے اونچی کہو سبحان اللہ گوڑے چھوڑے چھاڑ کے ایک بار ایتھو دلو پیار نال ذرا سجی باں چوک کے کملی والے دی شان تے کہو سبحان اللہ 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 اے میرا ممبر حاضر ہے ممبر رسول سبحان اللہ سبحان اللہ آج بھی ایس مسجد دا ساڑا ممبر ہوئے پاویں ایتھے کھڑا ہو کے جمعہ پڑھان دے تے سرفراز حیدر خطبہ دین دے تے سرفراز حیدر تقریر کر دے تے سرفراز حیدر تو انہوں دین دس دے تے سرفراز حیدر مختلف عنوانات بیانات اور اللہ دا دین سنا کے سرفراز حیدر فقیر ایس ممبر تے کھڑا ہوں دے ہے لکڑ دا بنایا ایتھو دے مصریاں نے اللہ بابا جمیر دی اللہ رحمہ قبر روشن فرمائے اوتوں دا بنیا قدوں دا کیویں بنیا ہے لکڑ دا بنے مصری نے بنایا ہے درخان نے اے دے تے سرفراز حیدر کھلو کے دین دس دے دنیا دین سنن واسطے ہوندی ہے لیکن اس ممبر نو وی کی آکھیا جاندے اے کی اے ممبر آئے ہائے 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 ممبر رسول ہے اللہ ہے لکڑ دا بنے اتھوے کل دنیا دی مسجد دے ممبرانو کی کیا جاندہ ہے ممبر رسول کیوں رسول تے دیتے نہیں کھڑے ہوئے تشریف فرما ہوئے نہ رسول نے ویکھیا نہ تکیا نہ بنوایا ایویں گل لینا تے تسی انہوں ممبر رسول پہ آندے ہو کیوں ممبر رسول آندے ہو کیوں ممبر رسول آندے ہو آؤدرے دا جواب میں عرض کر دینا نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے انہوں نسبت ہو گئی ہے کملی والے نو اے مسلح پر نہیں کنے لے آکے چھایا ثواب ملے گا لیکن مسلح رسول ممبر رسول اے جڑی شہنو کملی والے نال نسبت ہو گئی نا تے جڑ گئی میرے مرشد نال او قیامت تک واسطے آلہ بن گئی ہے نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں تائیں تے سیانیاں کو حنفی کلائے دی مرضی شافی مالکی حملے جعفری جو مردی کلاندر ہے پرسی محمدیاں سبحان اللہ ساڑی نسبت کملی والے نال ہے ساڑی نسبت مکہ پاک مدینہ شریف کملی والے دے نال ہے نا تائیں تے میانا نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں میڈو دیکھی توجہ کریں جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں خود خدا نے یہ قرآن میں فرما دیا خود خدا نے یہ قرآن میں فرما دیا کیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں تے میرے نبی فرما دے حسان جی آقا فرمایا میرا ممبر ہے جی آقا فرمایا چڑھ جا ممبر دے ہوتے حضرت حسان سنے میں ممبر دے چڑھ جا صدیق بیٹھے عمر علی حق دا ولی شیر جلی بیٹھے بلال انہیں صحابہ دے ویجتے تو آڈیاں تشریف فرما ہوندے میں ممبر دے میرے نبی نے فرمایا چڑھ جا ممبر تے میرا ممبر ہے میں اجازت دے رہا اللہ نبی علیہ السلام نے اجازت دیتی بولو نبی پاک نے اجازت دیتی ہے مسئلہ شریعت سن لو جڑا ممبر دا امام موجودہ خطیب ہوئے شریعت دا مسئلہ سن لو کعبے دا امام کیوں نہ آ جائے کعبے دا امام کیوں نہ آ جائے مسجد نبوی دا امام کیوں نہ آئے پاکستان دے مولوی دی گل نہیں کر رہا اے ارلے پرلے ارے غیر تو بولے کعبے دا امام کیوں نہ آ جائے مسجد نبوی دا امام کیوں نہ آ جائے جب تلک کوئی اجازت نہ دے گا اگر چڑھے گا تو گناہگار ہوئے گا جب تک اجازت نہیں دے گا اجازت ضروری ہے اللہ اکبر اور ادب دا تقاضا ہے حدیث ہے سنت ہے کہ کوئی مہمان جو ویکھے تو اجازت دے لیکن اگر وہ دے تو اللہ اکبر اگر لے اجازت بغیر اللہ اکبر بے شک کعبے دے امام آ جائے او دی عبادت نماز خطبہ بیان صحیح نہیں ہوئے گا نہ مگر لیندہ نہ او دا گناہگار ہونگے کیوں جو مالک ہے جو وارث ہے جو ممبر دا وارث ہے اس دی اجازت نبی علیہ السلام نے فرمایا تینوں میں خود اجازت دے رہا ہوں اونچی کہو سبحان اللہ میں تینوں خود اجازت دے رہا حضرت حسان نے سارے بیٹھے ہوئے نے چڑھتے گئے حضرت حسان رضی اللہ عنہ فرمایا ہوں آقا میری ڈیوٹی لگاؤ نہ حکم فرما میں نے کی کرنا ہے تے کی فرما رہے ہو میرے نبی نے فرمایا حسان سارے بیٹھے نے تے میں بھی بیٹھو آنا ممبر تے تو بہ گیا میرے حکم دے نال جی آقا فرمایا ہوں انج کر
इन्हां सारियां नूं मेरी नात शरीफ दे सोहणे सोहणे शेर सुनी सुनी आवाज़ नाल पढ़ के सुना दे। किन्ने शेर सुनाण दा फरमाया? नबी पाक ने। किन्ने नात दे शेर पढ़े? सिहाबी ने। कित्थे बह के पढ़े? मिंबरे पाक ते। किन्हां दे विच पढ़े? तुहाडे च नहीं, मेरे वर्गे च नहीं, सामने जेड़े बैठे सन सिद्दीक फारूक अली गनी सन, इन्ने सिहाबा दे विच पढ़े। अल्लाह अकबर। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सुनिया ते खुश हो रहे ने कि मेरी नात शरीफ दे अशार पढ़ रहे, सिहाबा भी खुश हो रहे ने। ते नाल पता मेरे नबी ने किवें फरमाया? ऐ जिवें असी दाद देंदे आ ना जलसे दे अंदर, कॉन्फ्रेंस दे अंदर, शाबाश भाई माशाअल्लाह बारकअल्लाह जियो भाई जिंदाबाद है जी, नारे तकबीर ला देता, इस तरह दाद देंदे आ, खुश होंदे आ, अल्लाह थपकी देंदे आ, अल्लाह मत्था चुमदे आ, दाद देंदे आ। ए जेड़े अमाल ने इन्हां चीज़ां नूं भी कई बंदे नहीं जानदे। खुदा दी कसम है ए दाद देना भी कमली वाले दी सुन्नत है। हदीस पाक अगली पढ़ो बुखारी शरीफ दी। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, आपने फरमाया पढ़ पढ़ हसन मेरियां नातां मेरे शेर पढ़ना। ते नाला फरमा रहे ने अय्यदकल्लाहु बिरूहिल कुदस। सुभान अल्लाह। अल्लाह तेरी मदद करे जिब्रील फरिश्ते दे जरिए। सुभान अल्लाह। आपने फरमाया अय्यदकल्लाहु बिरूहिल कुदस, अल्लाह तेरी जिब्रील अमीन दे जरिए मदद करे। पढ़ शाबाश मेरी नात दे शेर। सुभान अल्लाह। अल्लाह अल्लाह। आओ जरा सुना। अब इमाम काबा अब्दुर्रहमान सुदैस हफ्ज़हुल्लाह दी तिलावत सुनदे हो ना मोबाइलां दे अंदर, टीवी ते है जी, या जानदे हो हरम दे अंदर उमरे ते हज ते, अल्लाह सारे नूं लै जे आमीन कह दिओ। ते आंदे हो यार इमाम अब्दुर्रहमान सुदैस साहब कदों जमात कराणगे, किहड़ी नमाज उन्होंने पढ़ानी? कुरान बड़ा प्यारा पढ़दे ने, बड़ा सोहना ते मिठा। एवें गल है ना। ते अब्दुर्रहमान बिन इमाम अब्दुर्रहमान सुदैस हफ्ज़हुल्लाह नूं अल्लाह ताला ने आवाज़ जो प्यारी अता फरमाई है। सुभान। आवाज़ अल्लाह ने अता फरमाई है ना काबे दे इमाम अब्दुर्रहमान सुदैस हफ्ज़हुल्लाह नूं, कि जिन्हां दी मशहूर कुन आवाज़ दे नाल कुरान ते सारे ही नहीं पढ़दे, बाकी भी तो कुरान ही पढ़ते हैं ना, कोई जबर जेर का फर्क कोई नहीं, वही कुरान है, सारे पढ़ते भी वही ने। लेकिन अब्दुर्रहमान बिन सुदैस अब्दुर्रहमान सुदैस हफ्ज़हुल्लाह जेड़े ने, एक तो एजाज है कि काबे दे इमाम ने, दूजा उन्हों दी आवाज़ दुनिया ते छा गई, अल्लाह ने ऐसी प्यारी आवाज़ अता फरमाई है। सुभान। हजरत हसन रज़ी अल्लाह ताला अन्हु शेर पढ़ रहे ने मेरे नबी दी नात दा, जेड़े उत्थे उन्होंने शेर पढ़े अरबी के अंदर, वो भी सुना ना दे। बोलो हाँ सुना देना। हजरत हसन रज़ी अल्लाह ताला ने पता की फरमान लगे ने, फरमा देने वा आसाना मिन कलम तरकत वैनो। हजरत हसन दी नात पढ़ रहे हैं जी उन्होंने नबी दे सामने पढ़ी, सहाबा दे विच पढ़ी, ते पता की पढ़िया? फरमा देने वा आसाना मिन कलम तरकत वैनो वा अजमल मिन कलम तले दिल निसाओ खुलिकता मुबर्रा मिन कुल्ले ऐबिल। जिहड़ा मेरा मौजू सी कि सारे अंबिया जात दे एतबार नाल हर नकस दे कोलो मुबर्रा ने, हर नकस और ऐब दे कोलो ले, उत्थे दलील फिट ले आ रहे फकीर। हजरत हसन दी हदीस दलील दे के हसन पता नात दा शेर की पढ़ रहे हैं, खुलिकता मुबर्रा मिन कुल्ले ऐबिल का अन्नका कद खुलिकता कमा तशाओ। हुण तर्जमा भी दसा गल तुहानू सही समझता आएगी। हजरत हसन रज़ी अल्लाह ताला अन्हु आंदने सोनिया सुभान अल्लाह, इंज लगदे जिवें जदों अल्लाह बनाण लगा सी ना ते तुसीं कोल ही तशरीफ फरमा सोना, तुहाडा चेहरा मुबारक वेख के इंज लगदे जिवें रब नूं कह के बनदे गयो, तुसीं आंदे गयो इंज बना इंज बना इंज बना, जिवें रब तुहानू पुछ के बनांदा गया। सोना एडा प्यारा तुहाडा चेहरा रब ने बनाया वे। अल्लाह ताई ते अहले दिलां दा मैं सदके सोना मुखड़ा, जग वेखने दा भुखड़ा, मैं वेखां ते कट जाए दुखड़ा, हराम मन हो जाए सुखड़ा। कोई चेहरे नू तलवार कहे, तलवार दी कोई धार कहे, कोई बिजली दा चमकार कहे, कोई सूरज दा लश्कार कहे, मैं चन कवां इंसाफ नहीं, चन भुखा आप दीद दा, बदला की हुंदे ईद दा, इत्थे यूसुफां दी वाह नहीं, कोई उच्ची लैंदा सा नहीं, जिन्हें एक बार तकिया परत के नहीं हल सके गया, जाके पूछ ले हबशी बिलाल नो, जै डिठई आमना दे लाल नो।
اللہ اکبر کبیرہ جائیں ڈٹھے آمنہ دے لال نو اللہ اکبر کبیرہ الحمدللہ الحمدللہ میرا تھوڑا جا گلہ متصر ہے کیونکہ رات پروگرام سی کلر کار دے قریب لیلہ انٹرچینج تو گے پہاڑی دے دھامن دے اندر اور اتھے اللہ دی توفیق دے نال اللہ دی توفیق نال میں کوئی 2.5 گھنٹے بیان کیتے تو اڈی دعا نال الحمدللہ اور ایک تے خوشخبری ہے دوسرا دعا کر دے گے جلسے تے اسی روز ہی کر دیا زندگی لنگ رہی ہے بیان کر دیں لیکن یہ جی خاص گل تو اڈے گوش گزار کر دیں کیونکہ جماعتی دعا کر دیں اللہ اتھے ایک ساتھی ہے سید کرانے نالو دا تعلق ہے شانے نے شان ہے اور اس دی ساری برادری اہل تشیع ہے حتیٰ کہ اتھے جاؤ تسی لیلہ انٹرچینج دے قریب ہی کوئی 5-7 کلومیٹر تے جا کے پتہ کر لو ایک پیلو وال تھیں شہر قصبہ نمائے اتھے انہاں دی گدی چل دیئے پیری مریدی چل دیئے گدی چل دیئے اللہ پورا خاندان اللہ اکبر اہل تشیع تے اس ایک بندے نو اللہ تعالیٰ نے توحید دی دولت دے دیتی نبی دی حدیث دی دولت دے دیتی اللہ اکبر انہیں پھر نہ اوتھے رات اپنے حویلی اور ویڑے دے اندر اوتھے ہی کٹ کر لیا ساری برادری سن لئی انہیں کہ جی یہ سارے شانے میرے لگ دے لیندے سورے سار سکے سارے آئے نے تے حضرت صاحب نا آج گھڑی نہیں ویکھنی ایک تے ہے کہ جناب پہاڑی سی ٹھنڈ سی اتے چاندی صاحبان کوئی نہیں سی سون شون انتظام تے چھوس بیچار نے کیتا تو میں زور لایا اتو ٹھنڈ تریل پیندی رہی او کو گلہ متصر جو ہے بہرحال انشاءاللہ تے اللہ دی توفیق دینا اتھے میں بیان کیتا اور بعد دی اندر وہ سارے کہن لگے یار سنن ہو رسی تے ویکھن ہو رہے اسی تے کچھ ہو رہی سمجھے رہے ہیں پر پتہ آج لگ گیا اس مولوی حیدر نو سن کے کہ اہل بیت دی شان بھی ای بیان کر جان دے نے صحابہ دی بھی شان ای بیان کر جان دے نے تے کملی والے دی عزت ای کر جان دے نے الحمدللہ ہدایت کے دے کھولے بولو رب کو 4 دن پہلے سمندری دے قریب اور میں بیان کر رہے ایسا اللہ اکبر ستیانے تو بھی شیخ میرے نال سن بھائی سانوی نال سی ویکھو بعض دفعہ بندے دے ذہن گمان ہی نہیں ہوندا بندہ بعض دفعہ کسی بندے دے بارے کسی وڈے چھوٹے دے بارے ہیں جی کسی دے بارے ذہن رکھ دے کہ یار اے بندہ نماز پڑھن لگ جائے نا یار اے بندہ کدی داڑھی رکھ لے نا یار فلانا بندہ ٹھیک ہو جانے بندہ ذہن چ بندے نو جناب او منتخب کر دے پھر انہوں واسطے دعاواں کر دے سوچ دے وغیرہ وغیرہ لیکن بعض دفعہ یعنی بندے دے گمانچ بھی نہیں کسی دے بارے ہوندہ تے اللہ تعالیٰ انہوں ہدایت دے دیں دے ہویا پتہ کی جلسہ مسجد بھری کھچا کھاچ او ساؤنڈ آلا بیلی اے ساؤنڈ چلانا لے او ساؤنڈ آلا بیلی کڑا چھڑا پایا وہ بھی اہل تشیع سی وہ میں تقریر کر دریا وہ یہاں پتہ لگا تو سٹیج تے چڑھے ہے میں کہ بھی انہوں خیر ہوئے آندے میں اہل بیت دا شان میری زندگی لگ رہی ہے میں روز جلسے ساؤنڈا چ مولویاں تے چلانا ساؤنڈ سارے سننا تے ڈیوٹی جا کے بہ کے دینا پر جڑی آج اہل حدیث سے سڑے تو اہل بیت دی شان سنیے میرے سارے مغالطے دور ہو گئے نے اے سب بکواس کر دینے پراپوگنڈا کر دینے جھوٹ بول دینے گلے کر دینے تہمتاں الزام لا دینے اور میں کہ گل کی انہیں کہا ہاتھ میرے کھڑے دے آج دے بعد میرا مسلک بھی رب دے قرآن والے نبی دے فرمان والے وہ میں سینے انہوں لا لے میں کہ یار تو ساؤنڈ آلے بڑی گال ہے اللہ اللہ تے چھوٹی چھوٹی داڑی میں کہ ہن کی کرنی انہیں کہ اگے تے اس حساب دی رکھی ہوئی نا دھونی نو بھی اگا جان ہی دین دے ہاں سبحان اللہ ہدایت دین والا کون ہے اللہ دین والا ہے اللہ اکبر حضرت حسان رضی اللہ تعالیٰ نبی علیہ السلام دی نعت پڑھ رہے ہیں آؤ ذرا سنو میں عرض کرنا چاہنا میرے مہد سامین حضرت حسان نے خلقت مبرا من کل عیب کأنک قد خلقت کما تشاء پھر سادہ جی گل تھانوں کر دیا نا میں آنا میرا نبی پھبے انج نبیاں ساریاں دے وچ جویں چن پیا پھب دے تاریاں دے وچ انج دی ڈھلی نہیں جویں نبی دی شان اچھی ذرا اچھا کہو چاہت کر کے سبحان اللہ میرا نبی پھبے انج نبیاں ساریاں دے وچ جویں چن پیا پھب دے تاریاں دے وچ جویں چن پیا پھب دے تاریاں دے وچ ہر ویلے جدا دنیا اوتے نام گونجدا ہر ویلے جدا دنیا او بانگاں دے اندر اذاناں دے اندر تکبیراں دے اندر کلمے دے اندر نماز دے اندر قرآن دے اندر سنت حدیث دے اندر مسنا درساں دے اندر لیندے چڑھدے پربٹ کھن دے اندر عرب
رجب دی اندر رب نے فیصلہ فرما دیتا سونیا او تھا نہیں ہے جتھے تیرا نام نہیں ہے، اور جتھوں تک میں خدا دی خدائی ہوئے گی اوتھے اوتھے تے مصطفیٰ دی مصطفائی ہوئے گی۔ میرا نبی پھبے انج نبیاں ساریاں دے وچ جویں چل پیا پھبدے تاریاں دے وچ، ہر ویلے جیدا دنیا اتے نام گونجدا، پڑھ کے ویکھ لے قرآن دے سپاریاں دے وچ۔ نبی پاک کے ڈیالہ بن کے آئے تے شانہ لے کر کے آئے۔ آؤ ذرا سنو، میں عرض کرنا چاہنا میرے بھائیو، میرے نبی دا نسب کنا آلہ تے کنا پاک ہے، تائیں تے میں کہندا ہونا نا اوے حسب و سونا نسب و سونا سونے آنو شانو، واہ واہ سونا واہ واہ سونا اتے سونے کل جہانو۔ تے جبریل امین دی گالا آفا کہا گردی دام، فارسی سن لو، آفا کہا گردی دام میرے بتاور دی دام، بسیار خوباں دی دام ایمان تو چیزیں دیگری۔ تے فارسی دا ترجمہ میں پنجابی اندر سنا دیا، جبریل کی آندہ ہے اور جبریل کہے میں لیندہ چڑھدا ڈھونڈیا جگت رسیلا، محمد جیا نہ مانس ملیا نہ ہاشم جیا قبیلہ۔ جیڑی ہون گل میں تیرے سامنے بیان کرن لگا وہاں ذرا گوڑے چھوڑے چند بندے جڑے پکڑی بیٹھنے چھڑو تے دھونا ہیٹھا نہ سٹو بال کے چہرے اتاں چکو تے میڈو دیکھو اکھندرہ کھپاؤ محبت پیار نال تواڈے مرشد دی گل آ گئی ہے کہ نا دے سردار نبی مدینے دے تاجدار دی زہرا دے بابے دی گل آ گئی ہے، میں صدقے قربان چاہواں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی فرماندے نے لوگو سارے نبی میں دس رہا انہاں دی ذات اندر کوئی عیب ہو سکدا، او مبرہ ہوندے نے نسب دے اعتبار دے نال۔ آؤ ذرا میں دلیل اپنے نبی دی دے رہا ہاں، جڑے کتے فرانس والے سونے نبی دے خاک کے شایا کر کے بیدمیاں کر دینے انہوں نے پتہ ہی نہیں ہے۔ میرے نبی فرما دینے لوگو میرے پیو عبداللہ تو لے کے آدم بابے تک، میری ماں آمنہ تو لے کے اماں حوا تک، میرے پیو والو تے میری ماں والو جاگی جاگی آپ فرما دے میرے پیو عبداللہ جی تو لے کے بابے آدم تک شجرے دے اندر نسب دے اندر 500 میرے باپ نے، سبحان اللہ کو 500 سلسلہ در سلسلہ میرے باپ نے۔ اگے میرے نبی نے فرمایا لوگو میری امی آمنہ تو لے کے اماں جی حوا تک، نانکیاں والو ماں والو نانیاں والو میری ماں تو لے کے 500 اماں حوا تک میری نانی بن دیئے۔ سبحان گل اگلی چس والی ہے۔ میرے نبی فرما دینے پر لوگو میرے پیو عبداللہ تو لے کے ہن میں چیک کرنا ہے، ویسے ذرا میں پتہ لگے تو سنا کیڑے بندے دے اندر کنا کنا آقا دے دل دا، آقا دا دل اندر پیار ہے تے محبت ہے، نبی دا دیوانہ پروانہ کنا ہے۔ گل میں کر رہا مسئلہ سبحان اللہ تواڈی تو پتہ لگ جانا ہے نا۔ اگر کافر فرانس والے یورپ والے کتے یہودی نبی دیاں توہیناں گستاخیاں تے خاکے کر سکدے نے شایا تے تو سبحان اللہ دے نعرے تے گونج بھی نہیں پان جوگا، انہیں بے حس ہو گئے تے رہ گئے۔ آدھرا گج وج کے سبحان اللہ کہیں میں تینوں نبی دی شان دس رہا ہاں۔ اللہ میرے نبی نے فرمایا 500 میرے باپ نے، بابا تے 500 میری ماما نے، عبداللہ تو لے کے آدم تک 500 میرا پیو، آمنہ تو لے کے حوا تک 500 میری ماں بن دی ہے۔ تے میرے نبی نے کی فرمایا میرے نبی نے، آپ نے فرمایا لوگو میرے پیو تو لے کے آدم تک 500 دے 500، میری ماں آمنہ تو لے کے حوا تک 500 میری نانیاں پڑھنانیاں ماما جنیاں بھی ننا، میرے پیو والو تے میری ماں والو میرے باپ تو لے کے آدم تک، میری اماں آمنہ تو لے کے حوا تک۔ لوگو نہ کوئی مرد بدکار ہوئے نہ کوئی بی بی بدکار گناہگار ہوئے، اللہ نے میرا خون ایڈا پاک بنایا وے۔ اللہ اکبر کبیرہ۔ اے کون فرما رہے نے؟
اللہ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرما اس سونے نبی دی شان دے بارے کتے یہودی بھوکدے نے گستاخیاں کردے نے اللہ آپ فرما رہے ہیں میرا 500 پیوے آدم تک پر کسے ایک کولو بھی زندگی دے اندر کدی گناہ عیب جاری بدکاری نہیں ہوئی میری 500 ماں ہے نانی اماں حوا تک پر کسے ماں دے کولو بھی کسے دور دے اندر کدی گناہ گاری بدکاری جاری نہیں ہوئی اللہ اکبر اس قدر اللہ نے کملی والے دا خون حسب نسب پاک بنائے سبحان ایک اتھے گل کر دیا جی اجازت دیو تو میں کر دیتا ہوں ناراض نہ ہو ناراض تو نہیں ہوگے کیا بات ہے بزرگو تو جی ہو بھی جاؤ تو مڑکی ہاں ہو بھی جاؤ تو مڑکی اللہ اکبر مڑکی ہو جانے اللہ سنو لیکن گل جتھے حق دی آ جائے اللہ اکبر تو انہوں پتہ ہے جتھے حق دی گل ہوئے جتھے سچ دی گل ہوئے جتھے منج دی گل ہوئے جتھے نظریے دی گل ہوئے جتھے موقف دی گل ہوئے جتھے بندہ رائٹ تے ہوئے جڑی صحیح گل ہوئے او دے تنوں پتہ ہے میں کدی لپیا یا کمپرومائز میں کدی کیتا نہیں میں اصول قتل کرن والا بندہ نہیں ہاں میں اصولاں نو پانی دے کے پروان چڑھان والا بندہ ہاں اصول ہی ہوندے نے بولو اصول ہی ہویا کرتے نے اللہ تے جس بندے دی زندگی دے 4 اصول نہیں وہ کادا بندہ ہے وہ پھر ڈنگر ہی ہے جی گل ہی کوئی نہیں اصول ہی کوئی نہیں جڑا ہاں جی انج بھی ٹھیک کونج بھی ٹھیک نہ جتھے حق دی گل ہے اللہ اکبر اوتھے بولو وگرنہ نمازاں روزاں کیتے یہ وہ سارا رڑ جائے گا دن قیامت نبی پاک نے فرمایا ابلیس شیطان دے ٹولے چ اٹھیوے گا تے گنگا بن کے اٹھیوے گا اللہ اکبر گل حق دی ہے گل سچ دی ہے فقیر حق دا اعلان کر رہا ہے اللہ میرے نبی نے فرمایا آپ نے فرمایا آؤ سنو اے لوگو اللہ کرے کسے بھائی دے دل تے چوٹ لگے تے گل اثر کر جائے اللہ ہدایت دے دے اللہ اکبر ہے جڑی جاری ہے تے گناہگاری ہے تے بدکاری ہے تے برائی تے زنا ہے نا اے بہت بڑا گناہ ہے ایسا گناہ ہے کہ جڑا نسب نامی نو ہی بگاڑ کے برباد کر کے رکھ دیندا ہے اے کئی میرے پرا وچ اے سمجھدے نے ذہن رکھدے نے بے سارے تو وڈا گناہ شرک ہے وڈا تو شرک ہے نا تو اے جاری گناہگاری بدکاری اے تو پھر شرک تے کوئی نہیں نا اے ہاتھ بان کے عرض کریں گا ذرا میرے الویک ادھر رابطہ کر فقیر نال کال ملا تے تھوڑی دل دی ڈائری تے قلم پھد تے لکھ ذہن دی تختی تے دل دی پھٹی تے جڑا شرک ہے نا شرک میں منتا بہت بڑا گناہ ہے ناقابل معافی جرم ہے کفر بھی بہت بڑا گناہ ہے لیکن کفر دے نال بندے دا نسب نامہ وگڑدا کفر دے نال نسب نامہ وگڑدا شرک دے نال نسب نامہ وگڑدا نہیں اے بدکاری تجاری تے گناہگاری تے زنا تے برائی او گناہ ہے جے نال بندے دا نسب نامہ ہی بگڑ جاندا ہے کسے دا خون کدے خون ہی غلط ہو گیا اللہ کفر شرک نال نسب نہیں بگڑدا اچھا پھر سنو کنے نبی رسول پیغمبر ہوئے نے دنیا تے ایس زمین تے اللہ نے مبعوث فرمائے نے جڑے کافران دے گھر پیدا ہوئے نے اونچی کہو سبحان اللہ ایویں گل ہے کہ نہیں کئی نبی کافران دے گھر نہیں پیدا ہوئے کئی نبی مشرکان دے گھر نہیں پیدا ہوئے فقیر دی گل نو کون سمجھے نہ موتی نو کون سمیٹے اور کئی پیغمبر کافران دے گھر نہیں پیدا ہوئے مشرکان دے گھر نہیں پیدا ہوئے معلوم ہویا کفر شرک گناہ ہے ناقابل معافی جرم ہے پر کفر شرک نال نسب نہیں ہو بگڑدا اے جاری تے گناہگاری نال بندے دا خون ہی غلط ہو جاندے ہی نسب ہی بگڑ جاندے ہی اللہ تائیں تے میرے نبی نے فرمایا کہ میرے سارے پیو تے ساریاں ماما کسے نے کدی گناہ کیتا میرے نبی دا حسب بھی اللہ تے بولو میرے نبی دا نسب بھی رب نے آلہ بنایا ہے حضرت ابراہیم علیہ السلام دا والد مشرک سی آزر ایویں گل ہے نا تے حضرت نوح دا پتر کافر سی بیوی بھی کافر سی کافرہ مشرکان دے گھر نبی پیدا ہوندے رہے نے اللہ اکبر لیکن میں یاد کرنا چاہتا ہوں نبیاں دے والدین تے ابا و اجداد کافر تے مشرک ضرور ہوندے نے لیکن بولو بدکار گناہگار ہوندے بدکار گناہگار نہیں نہ ہویا کر دے آؤ ذرا سنو جڑی گزارش میں عرض کرنا چاہنا میرے معزز سامعین سن دے جاؤ سمجھ دے جاؤ نہ میں اینڈ وال لینا چاہنا مضمون دا خلاصہ تیرے سامنے عرض کرنا چاہنا وا ایک تے گستاخی ہے نا گستاخی ہے اوے گستاخی تے کملی والے دے دور دی گل ہے اللہ فرماتے نے اگر میرے نبی تشریف فرما ہون تے جڑا بندہ اچا بولے انک بولے
کہ اودی آواز میرے سونے دی آواز تو اونچی ہو جائے، بلند ہو جائے تے چھا جائے میرے کملی والے تو۔ اللہ اکبر، گستاخی نہیں، خاکے نہیں، بے ادبی نہیں، توہین نہیں، اے تے ساری گلاں منے اپنی جگہ تے رہ گئیاں نا۔ مسئلہ قرآن دا کی ہے مسلمانوں؟ اللہ فرماتے نے میرے نبی دے سامنے جڑا بندہ گل کرے تے اونچی آواز نال گل کرے، انی اونچی آواز نال بولے کہ دی آواز میرے سونے تو اونچی ہو جاوے۔ اللہ فرماتے نے میں ایسے بندے دیاں نمازاں روزاں حج بھاویں مومن مسلمان ہوئے میں ساری عبادتاں منہ تے مار دیاں گا تے عمل برباد کر دیاں گا۔ نبی دی موجودگی اونچا بولو تے عمل برباد ہو جاندے نے تے گستاخ دا پھر کی ٹھکانہ ہوئے گا؟ اللہ اکبر، کیوں؟ اس واسطے کہ میرے نبی اپنی مرضی نال نہیں بول دے۔ ذرا قرآن پاک، اللہ اکبر بھائی جان تشریف فرمانے میں دیکھ رہا ہاں، اللہ اکبر تینا دی خواہش کے قرآن پاک ذرا سنایا جائے کنا نبیاں دی توہین رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا۔ فرمایا ما ینطق عن الہوا، اچھی کو سبحان اللہ، ان ہوا الا وحی یوحا۔ پھر قرآن پاک پڑھا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا۔ فرمایا ولو تقول علینا بعض الاقاویل لاخذنا منہ بالیمین ثم لقطعنا منہ الوتین فما منکم من احد عنہ حاجزین۔ اللہ فرماتے نے خلاصہ دعائیں دا ترجمہ لوگو، میرا نبی ادو تک لب ہلاندا نہیں ہے جب تک میرا آسمان تو قرآن نازل فرماندا نہیں ہے۔ اللہ میرے نبی دی شان دے کیا کہنے نے، تائیں تے میں کہندا ہونا تے کہہ رہا تے کہندا رہاں گا جب تک زندگی ہے نا۔ 1,24,000 وچوں میرے نبی دا شان کچھ ہو رہی ہے، ملی تورات موسیٰ انجیل عیسیٰ پر شان قرآن کچھ ہو رہی ہے، لیکچرار 1000 جہان ہوتے پر حدیث بیان کچھ ہو رہی ہے۔ موسیٰ گیا اوپر طور دے لوگوں پر اوپر ستاں فلکاں دے جانا کچھ ہو رہی ہے۔ اللہ تے پھر سادہ انداز نال سمجھا دیاں، 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکھری شان بنائی۔ پیغمبر تے بڑے بڑے آئے نے کم و بیش 1.25 لاکھ، لیکن ساڑھے نبی دا شان یہ لگ ہے 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکھری شان بنائی۔ ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی۔ 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکھری شان بنائے۔ میرے پیر میرے پیر دے کم نرالے، او دے مرید نصیباں والے، او دین دے سب مت والے، او دین دے سب مت والے، جنہ جگت توحید پھیلائی۔ 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکھری شان بنائی۔ کیا شان ہے کملی والے دا، میرے نبی دا شان کنا پیارا ہے۔ آؤ ذرا میں عرض کرنا چاہنا میرے معزز سامعین سن دے جاؤ نا۔ ہن 2-3 دلیلاں میں عرض کر دینا اپنے مضمون دے حوالے نال۔ اللہ کافر ہونا اور چیز ہے، یہودی ہونا اور چیز ہے، مشرک ہونا اور چیز ہے، تے مرتد ہونا اور گل ہے، تے بولو گستاخ ہونا اور گل ہے نا۔ اللہ کافراں دے بارے یہودی مدینے نہیں رہندے سن، میرے نبی نے انہاں دی مال جان عزت دا اللہ دفاع دا حکم فرمایا ہے، جزیہ دین رہن سکون حال۔ اللہ نہیں سمجھے، اے ویکھنا میرے نبی دے سامنے ایک بی بی آئی ہے کافراں دی بیٹی، ویکھیا کہ سر ننگا ہے نا، میرے نبی نے اپنی مزمل و مدثر والی چادر تے کمبلے لئیے نا، انج اگیو کہ میرے نبی نے انج کر کے بی بی دے سر تے چادر کرا چھڑی ہے، تے صحابہ کرام نفرت کر دینے، آندے دے سونے تسی پاکو، توڑا لباس پاکے، توڑی پوشاک پاکے، توڑے کپڑے پاک نے۔ ذرا اچھی سبحان اللہ تے کہہ دے،
इंज नहीं मैं इंज आंदा वा मैं आना वा अल्लाह पाके जरा मेरे नाल बोल तो इंशाल्लाह बड़ा सवाद आएगा ईमान ताज होएगा अल्लाह राजी होएगा नेकी मिलेगी सवाब मिलेगा कब्र रोशन हो जाएगी बोलो अल्लाह पाके बोलो ना अल्लाह हाँ ए पा के कह दो तुसी ताकि गवाही पै जाए ना फरिश्ते लिख लेना अल्लाह बोलो अल्लाह पाके जज़ाकुमुल्लाह खैर अजरुकुम अल्लाह बोलो अल्लाह पाके कुरान बोलो पाके जिब्रील बोलो पाके ते नबी बोलो पाके ते नबी दी अहले बैत पाक ने ते नबी दे सहाबा पाक ने नबी दा बिस्तर पाके नबी दी पोशाक लिबास पाके ते नबी दी कमली ए भी पाके ना ते सामने कौन आई खलिए मुसलमान नहीं है बोल जरा मुसलमान ए भी बोल छाड़ मोमन नहीं मोमना दी धी भैन मुसलमाना दी धी भैन सिहाबियां दी धी भैन कलमा पढ़न वालियां दी धी भैन कौन आई खलिए मेरे नबी दे सामने लोगो मैनू कई बंदे आंदे ने तू धियां थैणियां मावां भैणां बेटियां दे बड़े मसले करदा है ये मसले फकीर नहीं करदा नबी दी हदीस तेरे सामने मैं रख रहा वां मेरे नबी ने फरमाया भावें काफरां दी धी है ए कमली चादर पा के ना इंज मेरे नबी ने सिर ते दे के फरमाया तुसीं महसूस कर रहे हो ना कि ये काफर है मुशरिका है काफरा है अल्लाह ते मेरी चादर पा के इहो ही गल है ना आंदे ने सुने गल ते जी तुसां ये की कर दिता असां ते जनाब बड़ी औखी जंग लड़ी है जान तली ते रख के जंग लड़ीए हो सकदा सी शहीद भी हो जांदे जान तली ते रख के जंग लड़ीए किन्ने सहाबी साडे शहीद हो गए ने अल्लाह नू प्यारे हो गए ने कितनियां जनाब बीवियां बेवा हो गईयां ने बच्चे यतीम हो गए बंदे साडे शहीद हो गए मारे गए ने इन्ना औखा जंग लड़िया ते कैदी बना के लियांदी है बीबी कैदन है काफरा है कैदन है मुशरिका है ते तुहाडी चादर पा के ते सारे दे सामने ओदे सिर ते दे छड्डी जे अपनी चादर किसी सहाबी नू आंदे कोई कपड़ा मंगांदे या सिद्दीक फरूक हनी अली बिलाल किसी नू कह देंदे ओ अपना साफा ओदे सिर ते दे दिंदा सोनिया तुसीं अपनी चादर दे दित्ती है मुशरिका ते काफिर है मुसलमानों अल्लाह गवाए अल्लाह गवाई मैं वुजू नाल मिंबर ते खड़ा मेरे नबी ने सारे सहाबा नू पता ही की फरमाया आपने फरमाया सहाबियो धी धी हुंदी है भावें काफर दी क्यों ना हो मेरे नबी ने फरमाया धी धी है भावें काफर दी क्यों नहीं है इज्जत इज्जत हुंदी है भावें कमी दी होए भावें काफर दी होए ऐ मेरे नबी दी हदीस मैनू रुला दिंदी है और ता पर अल्लाह अकबर ओ इस्लाम तो पहले औरत मजलूम सी ते जे मुसलमानां दे हथों इस्लाम दे होने भी औरतां नाल जुल्म होने ने ते फिर कलमा पढ़न दा फायदा की है मैं ता आवाज बुलंद करदा रहना हकूक निस्वां दे बारे अंदर आओ मेरे भाईओ सुनो ना मेरे नबी ने काफर दी धी दा सिर कज छड्डिया बोलो बोलो की दी धी दा सिर कर छड्डिया उस नबी दा कलमा पढ़न वाला होए जेड़ा काफरां दियां धियां दे सिर ते भोछण दे ते सिर कजे ते जेड़ा अपनियां धियां भैणां धैणां दे सिर तो चादरां छिक ले ला ले मकसद यह कि इज्जत ना करे हैं जी जाने ना पहचाने ना ते फिर कलमा उस नबी दा पढ़े फिर मैं दावत फिक्र ही दे सकदा वां मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम काफरां नाल भी इन्ना प्यार करन वाले लेकिन उन्हां दे हकूक नूं भी दस्सण वाले उन्हां दी औरतां दे हकूक नूं भी दस्सण वाले लेकिन मेरे नबी ने पता की फरमाया फरमाया जेड़ा गुस्ताख है ना जेड़ा गुस्ताख है बोलो ओदी माफी हो सकदी एक बार बोलो मेरे नाल गुस्ताख दी माफी हो सकदी दो दलीलां शाटो शाट अर्ज करा गुस्ताख दी किवें नहीं माफ़ी हो सकती है मेरे नबी ने जदों मदीने अंदर तशरीफ लैके आए ना हदीस पढ़ रहा हवाला पहले ना दिया हदीस पढ़ रहा सहीहुल बुखारी शरीफ कहो सुभान अल्लाह हवाला बुखारी दा मेरे नबी मदीने पाक अंदर तशरीफ लैके आए ने ते थोड़ा जिहा ना भाईजान मदीने तो बाहर दुरेडा करके ना एक घर सी एक थोड़ा जिहा हटवा जा इत्थे मदीना छोटी जी आबादी सी मदीना थोड़ी एक साइड ते ना बार बार करके एक घर सी ओ घर पता ही किदा सी यहूदी दा घर सी ते ओदा नां की सी काब बिन अशरफ ओ काब यहूदी है अशरफ ओदे प्यो दा नां सी काब बिन अशरफ ओ काब यहूदी जड़े ना ओ प्यारे नबी दियां गुस्ताखियां करदा सी अस्तगफिरुल्लाह
نعوذ باللہ گستاخیاں کر دے. حالانکہ یہودی بنو قریظہ دے بنو نذیر سارے کافر مدینے وچ نبی دے گواں ڈوان رہندے سن لیکن نبی پاک کسے دے قتل دا آرڈر جاری کیتا نہیں. او دا جاری کیتا ہے جڑا گستاخ ہے. اے کعب گستاخی کردا سی تے میرے پیارے نبی علیہ السلام نے پتہ کی ارشاد فرمایا. اور یہ جڑا کعب سی نا بڑی دولت سی دے کول اور بڑا جار سی, بڑا زانی سی, بڑا شرابی کبابی اور بڑا بدکار سی اور بڑا عیاش سی اور یہودی سی, نال نبی پاک دا گستاخ بھی سی. استغفر اللہ. بندے بلانے بہ کے انہیں کہ کھانا بعد کھان پین عام ہے توڑے واسطے میں دعوت کیتی ہے, صرف بندے بلا کے کھان دے بہانے بٹھا کے نا بندیاں آ جانا بے دعوت کو چاہ پانی روٹی پانی میں بہانے نال بندے صد کے نا چاہ پانی دے بہانے آرے لا کے تے گستاخیاں نبی پاک دیاں شروع کر دینی. گستاخیاں نبی پاک دیاں شروع کر دینیاں. تے نبی علیہ السلام نے جدو پتہ لگے نا میرے پیارے نبی علیہ السلام فرماتے ہیں کونے جڑے اس گستاخ دا کم موقعے گا. سبحان اللہ کہو کون ہے تے میرے نبی علیہ السلام آپ نے فرمایا ماننا کون ہے بھئی تواڈے سارے وچوں کیڑا ہے جڑا اس دا کام مکائے گا جڑا میری گستاخی کردا ہے نا. پوچھو علماء کرام دے کولوں بخاری اندر لکھیا ہوئے نا تے میرے نبی علیہ السلام دا ایک صحابی ہے او کھڑا ہو جاندا ہے او آندا ہے سونیا اے دا کم میں مکا دیندا واں اے دا کم میں مکا دیندا واں. اللہ اکبر. میرے نبی نے فرمایا پتہ جے میں او دے قتل دا تانوں کیوں کہ نو گستاخ ہے اور کی گستاخی کردا ہے. بخاری دے الفاظ إِنَّهُ يُؤْذِي اللَّهَ وَرَسُولَهُ او اللہ رسول نو تکلیف دیندے توہین کر دینا. میرے نبی نے قتل کرا دیتا. دوجی دلیل دینا چاہنا اللہ محمد بن مسلمہ اے بھی گستاخ ہویا ہے نا. اللہ محمد بن مسلمہ اللہ اکبر اے او صحابی نے اللہ اکبر کبیرہ کہ جنہاں نے گستاخ ہون والے نو قتل کر چھڑیا ہے نا. اللہ صرف قتل ہی نہیں کیتا بلکہ ہویا پتہ کیے اصل گل اے او کعب یہودی گستاخ نو جدو مارن واسطے رات دا وقسی رات دا صحابہ کو چاندے تیار ہو گئے کہندے نے سونے اسی جانیا. صحابہ چلے گئے. اے صحابی دا نام محمد ہے. کہو رضی اللہ تعالی. اے صحابی دا نام ہے. انہیں 4 ساتھی لے اللہ اکبر تو اس گستاخ نو قتل کرن واسطے جا رہے نا. محمد صحابی رضی اللہ عنہ جا رہے نا تے میرے نبی گھر نہیں گئے. بخاری اندر انج لکھے ہوئے کہ میرے نبی مسجد دے بوئے تے بیٹھے رہے نے. جڑے پاسے صحابی اس گستاخ نو قتل کرن واسطے گئے سن میرے نبی ادھر ہی اپنا چہرہ مبارک کر کے بیٹھے رہے نے, ادھر ہی منہ کر کے بیٹھے رہے نے تے نالے صحابہ نو دعاواں دیندے رہے نے. ادو تک گھر جا کے چین نال بستر تے نہیں لیٹے ستے جب تک صحابہ گستاخ دا کم مکا کے واپس نہیں آ گئے. جب آندے نبی علیہ السلام نے ویکھیا نا کہ محمد رضی اللہ عنہ ساتھیاں سمیت آ رہا تے میرے نبی نے فرمایا قد افلح اے کامیاب ہو گئے نے. سبحان اللہ اے کامیاب ہو گئے نے. اللہ آخری گل سن لے میرے پیارے نبی علیہ السلام جدو مکہ فتح ہویا نا تے آپ دے سامنے کافر سارے آ گئے, ظالم سارے آ گئے نے, مشرک آ گئے نے تے میرے نبی فرماتے نے او مکے والیو مینوں ساریاں گلاں تواڈیاں یاد نے, ایک ایک ظلم تواڈا مینوں یاد ہے, ایک ایک حرکت خباثت ساریاں مینوں یاد ہے. آج میرے کول چابیاں نے بیت اللہ دیاں, آج میں مالک و وارث بن گیا وا, فاتح بن گیا وا, بھلا میں تواڈے نال کی سلوک کراں گا. اگو سارے آندنے سانو پتہ ہے تو سانو کچھ بھی نہیں آکھنا, تو چنگیاں دی اولاد ہے, تو کریم ابن کریم ہے, چنگے پیو دا چنگا پتر ہے, تو بھی چنگا تیرا پیو بھی چنگا. سبحان اللہ. کون کہہ رہے نے مکے دے؟ بولو نا آج گل سمجھ آندی ہے. تو کون کہہ رہے سن مکے دے؟ کافر تے مشرک کمری والوں کی کہہ رہے سن تسی بھی چنگے ہوتے تہاڈا پیو بھی چنگے پیو دا پتر ہے. ایتھے جویں نہیں آندے یار چنگے پیو دا پتر ہے, او آندے نے ججا نہ ہوئے تے پھلی تے ضرور ہوندی, اثر وکھا گیا پیو چنگا سی تے ایتھے تے کملی والے ایتھے تے رحمت للعالمین مکے دے کافر پہ مندے نے. آندے نے سونیا تو بھی چنگا تیرا پیو بھی چنگا, چنگے پیو دا پتر ہے پر سانو درگزری فرما دے. سبحان اللہ. تو میرے نبی نے کی فرمایا؟ فرمایا لا تثریب علیکم اليوم, جاؤ میں معافی دا اعلان کردہ ہاں. گل پھر آ گئی ہے. فرمایا جاؤ میں معافی دا اعلان کردہ,
آپ نے فرمایا جڑا بوا بند ولا لے بند کر لوے انہوں بھی کچھ نہیں کہنا، بولو انہوں بھی کچھ، صحابہ آپ کہہ رہے ہیں تے جڑا رب دے گھر حرم بیت اللہ دے وچ آ جائے تے انج کر کے جناب او کعبے دا غلاف پکڑ لائے انہوں بھی کچھ نہیں آکھنا، تے جڑا بزرگ وڈے رہے چٹ سرا چٹ داڑیا انہوں بھی کچھ نہیں آکھنا، تے عورتاں تے بھی ہاتھ چانا نہیں ہے، بھاویں کافراں دی عورتاں نے اوئے ہوئے ہوئے گل پھر آ گئی نا، میرے نبی نے فرمایا بھاویں کافراں دی عورتاں نے پر ہاتھ چانا، اللہ اللہ تے جڑے نکے معصوم بچے نے بھاویں کافراں دے بچے نے پر انہاں نوں بھی قتل کرنا نہیں کرنا، تے جڑا ابو سفیان دے گھر چلا جائے او دی عزت دی وجہ تو جڑا او دے ڈیرے تے ٹر جائے انہوں ہی آپاں کچھ نہیں آکھنا۔ سنی یار گل پھر مینوں روا گئی ہے، میرے نبی فرماندے نے جتھے کعبے دی عزت اساں سامنے رکھی ہے، جتھے ابو سفیان دی عزت سامنے رکھی ہے، جتھے اللہ دے نام دی عزت سامنے رکھی ہے تے کچھ نہیں آکھنا، اوتھے انج کرو جیڑا بندہ میری پھوپھی دے گھر ٹر جائے انہوں بھی کچھ نہ آکھیا جی، میری پھوپھی دے گھر ام ہانی دے گھر جڑا بندہ ٹر جائے بھاویں کافر ہوئے بھاویں بی بی ٹر جائے انہوں بھی امان دینی جے مینوں پھوپھی دی بڑی عزت ہے۔ اللہ اکبر سبحان اللہ، اللہ اکبر۔ میرے نبی نے فرمایا میری پھوپھی دے گھر ام ہانی دے گھر جڑا ٹر جائے او دے تے بھی ہاتھ چکنا، انہاں سارے نوں کچھ نہیں کہنا۔ تے حضرت عمر نہ بھائی جان کولو ہس پہ مسکرا کے آندے نے سونیا پھر اے دسو کہنا کینوں ہے، پھر کہنا کینوں ہے، پیچھے کوئی شاید بچی بجن پھر سونیا کینوں کہنا ہے۔ میرے نبی بھی تھے مسکرا پہ، آپ نے فرمایا اصل گل تے میرے دل دی بھی یہ ہوئی ہے کہ کسی نوں کچھ نہیں کہنا، سارے نوں معاف کر دیتا جاوے۔ اللہ اکبر کبیرہ، انی معافی میرے نبی نے دیتی ہے، لیکن ایتھے بھی میرے نبی نے فرما چھڑیا، ایتھے بھی میرے نبی نے فرمایا جڑا ابن خطا لینا او بھاویں کعبے دے غلاف دے وچ ولیٹے ہویا مل جائے تے چمڑیا رب دے گھر دے نال کعبے دے غلاف دے وچ لکیا مل جائے او میرا گستاخ ہے، انہوں کعبے دے وچ غلاف وچ ولیٹے ہوئے نو اوتھے ہی قتل کر دینے۔ کیڈی عام معافی دیتی ہے پر میرے نبی نے اپنے گستاخ نو معافی دیتی، گستاخ دی کوئی معافی نہیں ہے۔ میرے نبی نے فرمایا کعبے وچ ہی قتل کر دیو، اللہ اکبر، اور پھر صحابہ نے قتل کر دیتا، اور عقبہ بن ابی معیط صدیق اکبر رضی اللہ عنہ دی دور خلافت دی دلیل اینڈ والی دے رہے ہیں، اللہ اکبر۔ اے جناب نا انہاں نے یمن دا گورنر بنا کے صحابی نو بھیج دیتا، انہاں نے اتھوں خط لکھیا میرے صدیق نو خط آ گیا ہے، حضرت ابوبکر صدیق خط پڑھ رہے نے، اینج کر کے خط پڑھ دینے پہ صحابہ نے سنے یمن دے گورنر دا خط آ گئے، فرمایا ہاں خط آ گئے، خط بڑا خطرناک ہے، سنو سارے میں پڑھ دواں۔ اللہ اکبر، جناب صدیق دے سامنے خط پڑھیا جا رہا ہے، صحابہ سن رہے نے، او دے وچ لکھیا ہے اے صدیق خلیفہ بلا فصل، ایتھے ایک بی بی سی بندیاں دی گل آئی ہے، میں آندا اینڈ تے عورتاں دی بھی گل کردے ہاں، کیوں جویں اے یہودی کتے توہینہ کردے نے کملی والے دیاں، ایویں انہاں دیاں بیبییاں بھی باز آوندیاں، عورتاں بھی گستاخی کردیاں نے، مسئلہ عورتاں گستاخ عورتاں دا بھی آ جائے نا۔ اے یمن دے گورنر صحابی آندے نے میں پتہ کرایا وے، میں عقبہ بن ابی معیط آندے نے پتہ کرایا ہے، او واقعی عورت گستاخی کردی سی نبی پاک دی، تے میں پتہ ہی کیا کیتے، میں انج کیتے خلیفہ بلا فصل جناب صدیق میں انج کیتے، او دی ایک بانک وڈ چھڑیے قتل کر چھڑیے، تے میں انہوں رسیاں نال بن چھڑیا ہے، تے میں انہوں سزا دے چھڑی ہے۔ اللہ اکبر۔ تے میرے پیارے نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت ابوبکر نے کی فرمایا تو مینوں کام کر کے دسے جی مینوں پہلو دسدا نا کہ نبی دی گستاخی کر رہی ہے یمن دے اندر بی بی، جی مینوں پہلے دسدا نا تے میں پتہ کی کردا۔ اے ہن جوابی خط لکھ رہے نے صدیق یمن وال عقبہ بن ابی معیط وال، اے صدیق دا جوابی خط ہے، او دے لفظ میں تانوں سنان لگا نا۔ حضرت ابوبکر پتہ کی لکھ رہے سانا، او یمن دے گورنر تو سارا کم کر کے مینوں دسے، جے پہلے 10 پوچھ لیندو تے پتہ ہی میں کی کردا۔ صدیق لکھوا رہے نے خط دے اندر، عبارت کی یہ خط دی، فرما مالی او کو تال، سبحان اللہ اکبر اللہ اکبر۔ میرے صدیق فرما رہے نے میں او دی بان نہ وڑدا بلکہ او دا میں سر لا دیندا تے قتل کر دیندا۔
اللہ میرا صدیق کتنا، اللہ اکبر. اے کافر کہیں جمع ہو گئے. ایک کافر انہوں نے وچوں بولے آندے باقیاں نوں تے چھڈ رہے ہو تے مینوں رسیاں نال تسی بن دتے. میرے نبی نے گل سنی، فرمایا جڑے انہاں نوں چھڈے نا صلہ رحمی سی، معاف درگزر کیتا تے تو آرے مالی اقتلو من بینکم تے مینوں تسی کیوں بن دتا ہے تے قتل کرن لگے جے. میرے نبی نے فرمایا او کلے کافر نے مشرک نے، تو کافر بھی ہیں مشرک بھی ہیں نال ساڈا گستاخ بھی ہیں. بولو گستاخ دی کوئی بھی بخشش ہو سکتی ہے؟ گستاخ دی بخشش نہیں ہو سکتی. میں اینڈ والی گل اے کرتا ہاں کہ اے یہودی ممالک جڑے اللہ اکبر گستاخیاں کرتے نے، اللہ اکبر عالمی سطح تے فرانس ہوئے یا کوئی اور ملک ہوئے اور کچھ نہ کرو. میں سمجھتا ہاں کہ مسلمان حکمرانہ والو مجبوریاں نے. کیوں جی؟ مسلمان حکمرانہ والو مجبوریاں نے. بھاویں ملک مسلمان ہے، اسلامی ہے، یہ مسلمان حکمران نے کئی ملکاں اسلامی ممالک دے، لیکن عالمی تعلقات دیاں حکمرانہ دیاں مجبوریاں تے ساڈے ملک دے حکمرانہ دیاں مجبوریاں. میں آنا چلو جنگ تے جہاد یا قتل و غارت یا او قدم اٹھانا او تے الگ چیز ہے نا. اے جڑے ریلیاں نکال رہے نے میرے بھائی، میری تقریر مکمل ہو گئی ہے، میں آخری میسیج دے رہا ہوں، ذرا غور نال سنو. اے ریلیاں تے جلوس تے نعرے تے احتجاج یہ ساری گلاں ہو رہی ہیں پورے ملک دے اندر، لیکن ہر بندے دے کا اپنا نظریہ ہوندا ہے، خواہ غلط ہوئے خواہ صحیح ہوئے، کسی نو اچھا لگے یہ بھی ہو سکتا ہے، کسی نو نہ اچھا لگے یہ بھی ہو سکتا ہے. لیکن میں دس ضرور ہاں کہ انہاں احتجاجاں تے ریلیاں تے جلوساں تے جلسیاں تے انہاں گلاں دے نال انہاں کتے نو کوئی اثر ہونا، انہاں گلاں نال انہاں نو کوئی اثر نہیں. کیوں؟ بھائی جان جڑا کافر ہوندا ہے نا جی، کافر ڈھیٹ ہوندا ہے. بولو کافر کون ہوتا ہے؟ کیونکہ کفر ہوتا ہے ڈھیٹ پڑا ہے. کافر ڈھیٹ ہوتا ہے، نہ حیا ہے نہ غیرت ہے نہ ایمان ہے، برائی ہے بے حیائی ہے، ڈھیٹ پڑا ہے بے غیرتی ہے. کافر ہوتا ہے ڈھیٹ ہے. احتجاجیاں تے جلوساں تے ریلیاں انہاں نال ایدا بہترین نسخہ اے ہے، میں دس رہا ہاں اللہ اکبر سن لو. اور میں اخبارات دے اندر پڑھیا اور میڈیا تے خبر اندر سنیا بھی صحیح، اللہ جزائے خیر عطا فرمائے. دنیا دے اندر تین چار اسلامی ملکاں دے ایسے حکمران ہیں کہ جنہاں نے ماشاءاللہ غیرت دا مظاہرہ کیتے اور انہاں کیا کہ اسی فرانس دیاں شیواں تے مصنوعاتاں دا بائیکاٹ کر دیں، اسی انہاں دی کوئی چیز لینی نہیں ورتنی، انہوں چک کے باہر سٹ دیتیاں نے، بائیکاٹ کر دیتے. چند حکمرانہ اسلامی ملکاں دیاں دو چار ہیں نا. اللہ تعالیٰ ساڑھے نو بھی توفیق نصیب فرمائے. او بولو اللہ تسی میں مشورہ دیاں گا میڈیا نیٹ دے ذریعہ کرے پیغام میرا جائے ساڑھی اس جامع مسجد اس بیان دے وچو اس جگہ تو اگر ساڑھا پیغام دنیا تے جا رہا ہے، اگر کوئی صدر سنے یا وزیر سنے، اللہ میڈیا دور اندر تھی دنیا عمران خان بھی سنے، تو میں محترم پرائم منسٹر صاحب، وزیر اعظم صاحب عمران خان صاحب نو اے مشورہ دیاں گا کہ ہور کچھ نہ کرو، انہاں فرانس والے انہاں دے تسی صرف شیواں تے مصنوعات جڑیاں نے نا انہاں دا بائیکاٹ کر دیو. یقین جانو کتے دی موت مر جان گے آپے. کیوں؟ ہن گل دا نچوڑی تے لے گا کوئی قسمت آلہ فقیر دے کولو. ایک کافر جڑے ہوندے نے اے پیسے دے پتر ہوندے نے. بولو ایک دے پتر ہوندے نے. کیوں؟ ایمان تے ہے کوئی نہ، آخرت تے ہے کوئی نہ، اللہ رسول تے ہے کوئی نہ، او گل تے ہے کوئی نہ. اے مادہ پرست ہوندے نے اور دولت دے پجاری ہوندے نے اور مال دے پتر ہوندے نے، پیسے دے پتر ہوندے نے. دنیا دولت کیونکہ انہاں دی ہے ہی دنیا، آخرت انہاں دی، انہاں دا سب تو بہترین علاج اے ہوئی ہے کہ انہاں دیاں شیواں تے مصنوعات دا اسلامی ملکاں دے حکمران تے مسلمان بائیکاٹ کر دیں. انشاءاللہ انہاں دا جنازہ نکل جائے گا تے چیخاں پوری دنیا سنے گی. کہو انشاءاللہ. کیا اے میری قرارداد تو انہوں منظور ہے؟ بات اچھی ہے، صحیح ہے ماشاءاللہ. پھر سجا ہاتھ کھڑا کر کے کہو انشاءاللہ. اور تو نہیں ہاتھ کھڑا کر رہا، تو فرانسو تو نہیں آیا، تو پاکستانی ہے نا، پھر ہاتھ کھڑا کر سجا، پھر دو میں ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ. اسی یہ قرارداد پیش کر دیا
کہ ملک پاکستان دیا مارکیٹاں دکاناں جنرل سٹوراں تے اسلامی ملکاں دے اندر پاکستان پنجاب سندھ بلوچستان پختونخوا دے اندر محترم عرفان خان صاحب دے سامنے قرارداد اسی رکھ دیاں اس اعلامیہ رکھ دیاں اور اس پیغام اور میسج دے ذریعے اسی کہنے ہاں کہ انہاں دی مصنوعات تے چیزاں نو پاکستان دے وچ لیانا بالکل جائز نہیں ہے، استعمال کرنا جائز ہے، خریدنا تجارت خرید و فروخت سارا کچھ کرنا جائز ہے، انہاں دی مصنوعات تے اشیاء خرد و نوش دا استعمال والی چیزاں دا بائیکاٹ کیتا جائے۔ اس دی وجہ ہے ساڈا اوہی ہے جڑا زہرا دے بابے دے تے جڑا کملی والے دا کچھ نہیں لگدا، بولو ایمان نال ساڈا کچھ لگدا بن سکدا؟ اے تسی آنکھو ناکھو رب نے قرآن وچ خود دے نہیں فرمائے میں یطع الرسول فقد اطاع اللہ، اے رب آکھے سنیا جڑا تیرا نہیں وہ میرا نہیں ہے، جڑا تیرا بن گیا وہ میرا ہو گیا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔